مشرکین مکہ نے نعرہ لایا کتھے وے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم باہر آوے آ کے جواب دے وے حضرت عمر کہن لگے اللہ دے پیغمبر میں جواب دینا چاہنا تاکہ مشرکین مکہ نو پتہ چل جائے اسی ڈرے نہیں ہاں اسی اتھے موجود ہاں آپ نے فرمایا عمر خاموش رہے دوسری باری انہوں سوال کیتا کتھے ہے ابو بکر ہے تے جواب دے وے انہوں نبی پاک نے فرمایا خاموش رہنا تے کوئی جواب نہیں دینا اللہ دے پیغمبر دی ذات نو للکاریا گیا نبی پاک خاموش رہے حضرت ابو بکر دی ذات نو للکاریا گیا اللہ دے پیغمبر خاموش رہے تیسری مرتبہ انہوں نے للکاریا حضرت عمر نو کہن لگے کتھے وے عمر جڑا بہادر بنیا پھر دے ہے تے جواب دے وے سانو ہے تے آکے ساڈا مقابلہ کرے حضرت عمر کہن لگے اللہ دے پیغمبر مقابلہ کرن دی اجازت دے دیو آپ نے فرمایا عمر خاموش رہے عمر دی ذات نو للکاریا گیا لیکن اللہ دے پیغمبر خاموش رہے نبی پاک نے جواب دین دی اجازت نہیں دیتی جدوں ایک خاموشی چھا گئی ہے مشرکین مکہ کھن لگے ساڈا حبل زندہ باد ساڈا عزا زندہ باد ساڈے بت زندہ باد ساڈے رب زندہ باد جدوں مشرکین مکہ نے نعرہ لگایا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عمر ہن چپ نہیں رہنا جدوں مینوں پکاریا گیا اور میری ذات دا مسئلہ سی عمر چپ نہیں رہنا جدوں ابو بکر نو پکاریا گیا ابو بکر دی ذات دا مسئلہ سی عمر چپ نہیں رہنا جدوں تینوں پکاریا گیا تیری ذات دا مسئلہ سی ہن ساڈے اللہ دی ذات دا مسئلہ آ گیا ہے اللہ پاک دی توحید دا مسئلہ آ گیا ہے اللہ دے مقابلے دے اندر بتاں نو بلایا جا رہا ہے عمر للکار مار توحید دی عمر نعرہ مار توحید دا انہاں نو کہے تہاڈا عزا زندہ باد نہیں تہاڈا حبل زندہ باد نہیں اللہ مولانا اللہ زندہ باد ہے اللہ ساڈا مولا ہے اللہ ساڈا زندہ ہے او مشرکو اسی جواب دین واسطے تیار ہاں اے دا مطلب ہے قل هو اللہ احد اللہ نام ہے غیرت دا اللہ نام ہے للکار دا اللہ نام ہے بہادری دا اللہ نام ہے شجاعت دا جڑا اللہ نو احد من لوے او غیرت مند ہوندا ہے جڑا اللہ نو احد من لوے او بہادر ہوندا ہے جڑا اللہ نو احد من لوے او شجاع ہوندا ہے اللہ پاک غیرت دا نام ہے اس وجہ تو اپنا عقیدہ بناؤ اللہ دے معاملے چ غیرت رکھو حضرت ابو بکر ایک دن جا رہے ہیں اے نہیں کہ سائیاں نال بھی کیک کٹی آؤ اے جی کی کریے پھر یاری دوستی جو کوئی یاری دوستی نہیں جو اللہ کا کسی کو جز بنائے گا جو اللہ کا کسی کو شریک ٹھہرائے گا جو اللہ کی اولاد تسلیم کرے گا جو اللہ پاک کو تقسیم کرنے کی کوشش کرے گا جو اللہ ایک ہے کو دو کرنے کی کوشش کرے گا جو اللہ اکیلے کے پارٹیشن بنائے گا یاد رکھنا کوئی پارٹ نہیں ہے اللہ کا کوئی ثانی نہیں ہے اللہ کا کوئی جز نہیں ہے اللہ کا کوئی شریک نہیں ہے اللہ کا اللہ احد اللہ اکیلا ہے اللہ کلا ہے اللہ یکتا ہے اللہ تنہا ہے اللہ دا کوئی ثانی نہیں اور مالک و پروردگار دا کوئی شریک نہیں قرآن کریم دے تفسیر اور قرآن کریم دے فہم نو بیان کرن لئی سب تو پہلی جڑی چیز میں انتخاب کیتا ہے وہ سورۃ الاخلاص ہے یعنی سب تو پہلے اسلام دی ابتدا توحید تو ہوندی ہے لا الہ الا اللہ توحید ضروری ہے اللہ رب العالمین نو معبود اور الہ تسلیم کرنا ضروری ہے توحید نہ ہوئے بندہ رسالت تے ایمان لے بھی آوے اور نمازاں بھی پڑھدا رہے مشرک ہے توحید کوئی نہیں دے اندر تے او دے کسے بھی عمل دا کوئی فائدہ نہیں توحید آغاز ہے نجات دی آغاز ہے کامیابی دا توحید نہیں تو کچھ بھی نہیں اس وجہ تو اس سورت دا انتخاب کیتا ہے سورۃ الاخلاص اس وجہ تو کہیں دینے
کہ بندہ توحید نو اپنے رب واسطے خالص کر دیندا ہے، اور اس دا ایک اور نام سورۃ النجات بھی ہے۔ یعنی بنیادی طور تے نجات حاصل کرن لئی عقیدہ توحید ہونا ضروری ہے۔ ایک سورت دا نام سورۃ البرات بھی ہے، انہوں سورۃ البرات بھی کہندے ہیں۔ یعنی جڑا جڑا بندہ اس طرح دا عقیدہ جو اس سورت دے اندر بیان ہویا ہے اپنا بنا لیندا ہے، اللہ رب العالمین اس دیاں غلطیاں اور کمیاں کوتاہیاں نو معاف فرما کے انہوں گناہاں تو برات عطا فرما دے دے۔ یہ بڑی خوبصورت صورت ہے، اور اس دے شان نزول دے حوالے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ وہ جلیل القدر اور عظیم صحابی نے جنہاں دے گھر نبی علیہ السلام خود چل کے گئے سن، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن کریم دی سورت نازل ہوئی سی، اور آپ نے فرمایا سی اے ابی اے سورت تو تلاوت کر۔ نبی علیہ السلام نو حضرت ابی عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے تے اللہ دا قرآن نازل ہوندا ہے، تسی اللہ دے نبی اور رسول ہو، تسی تلاوت کرو، تواڈی موجودگی وچ میرے تلاوت کرن دا کیا مقام ہوئے گا؟ آپ نے فرمایا ابی میں اپنی مرضی نال نہیں آیا، اللہ نے مینوں بھیجے تیرے واسطے۔ اور سیدنا حضرت ابی بن کعب رضی اللہ عنہ عرض کرن لگے اللہ دے پیغمبر کیا اللہ نے میرا نام لے کے آکھیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا جی ہاں ابی اللہ نے تیرا نام لے کے میں تیرے گھر بھیجا ہے۔ یہ وہ جلیل القدر عظیم صحابی نے، اور یہ وہ صحابہ کرام شامل نے جڑے نبی علیہ السلام دی امت دے عظیم قاری سن، قرائد شامل نے۔ اور حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنے دور دے اندر جنہ کاریاں نو تراویاں پڑھان واسطے ذمہ دار بنایا سی، ذمہ داری عطا کیتی سی، انہاں وچ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بھی شامل سن۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کول مشرکین مکہ آئے، اور انہاں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو آ کے عرض کیتی، گزارش کیتی انسب لنا ربکا، تسی اپنے رب دا حسب نسب بیان کرو، یعنی جیڑے رب دی عبادت تسی کر دے ہو اس رب دا خاندان بیان کرو، اس رب دا حسب نسب بیان کرو، یعنی او رب کے دی اولاد ہے تے او دی اولاد کی ہے تے او دا خاندان کی ہے، اس بارے سان دسو۔ اسی تے جڑے جڑے رب نو مننے ہاں سانو انہاں دے تعارف دا انہاں دے خاندان دا پتہ ہے، تسی بھی اپنا رب او دا خاندان بیان کرو۔ مولانا محمد حسین شیخ پوری صاحب رحمت اللہ علیہ فرمانے ہوندے سن مشرک ایڈا بے عقل ہوندا ہے کہ اپنی عقل تھلے رکھ کے اوتے آپ بہ جاندا ہے۔ رب دا حسب نسب یعنی رب کے دی اولاد ہے، جڑا آپ پیدا ہویا ہے وہ کسے نو کی پیدا کرے گا؟ ایڈے جاہل سن، ایڈے بے وقوف سن، کہندے سن رب دا نسب بیان کرو، حسب بیان کرو، رب دا خاندان بیان کرو۔ اس وقت اللہ رب العالمین نو جبریل امین دے ذریعے اللہ رب العالمین نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اے اپنی سورت قرآن کریم دی سورت نازل فرمائی۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدوں انہاں نے سوال کیتا، اللہ پاک نے اپنا پاک قرآن نازل فرمایا، بسم اللہ الرحمن
الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، اے لوگ تواڈے کول اللہ دا تعارف پوچھ رہے نے، اللہ دے خاندان تے حسب نسب دے بارے سوال کر رہے نے، اے میرا تعارف ہے، تسی اے تعارف پیش کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ پاک دا اے تعارف پیش کیتا۔ میں انشاءاللہ تھوڑی دیر دے بعد تساں آپ دے سامنے اس سورت دا مکمل ترجمہ اور تفسیر اور مفہوم پیش کراں گا، لیکن اس تو پہلے اس سورت دی اہمیت اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں تانوں سناواں۔ حدیث دے راوی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اشہدوا فإنی سأقرأ علیکم ثلث القرآن۔ اے میرے صحابہ کرام دی جماعت، تسی مسجد نبوی دے اندر جمع ہو جاؤ، میں تہانوں آج قرآن کریم دا تہائی حصہ پڑھ کے سناواں گا۔ تہائی حصہ قرآن کریم دا 10 سپارے بندے نے، یعنی میں تہانوں آج 10 سپارے یعنی تہائی حصہ قرآن کریم دا تلاوت کر کے سناواں گا۔ صحابہ کرام جو جمع ہو سکتے سن، جنہاں تک آواز پہنچی ہے، مسجد نبوی دے اندر جمع ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر تو مسجد نبوی دے اندر تشریف لے کے آئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے تلاوت کی ہے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم سورہ اخلاص دی تلاوت کرن تو بعد قل هو اللہ احد اے پوری سورت تلاوت کرن تو بعد آپ اپنے گھر دے اندر چلے گئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے صحابہ کرام حیران ہو گئے۔ نبی علیہ السلام نے تے اے فرمایا سی تسی سارے جمع ہو جاؤ، میں تانوں قرآن کریم دا تہائی حصہ سناواں گا۔ تہائی حصہ یعنی تیسرا حصہ قرآن کریم دا تواڈے سامنے تلاوت کراں گا۔ تے اللہ دے محبوب پیغمبر نے تے ایک چھوٹی جئی سورت تلاوت کیتی ہے، تے اللہ دے پیغمبر اپنے گھر دے اندر تشریف لے گئے نے۔ ہو سکتا ہے اللہ دی طرفوں کوئی وحی آ رہی ہوئے، ہو سکتا ہے جبریل امین کوئی پیغام لے کے آ گئے ہون، ہو سکتا ہے اللہ دی طرفوں کوئی حکم تے آرڈر آ گیا ہوئے۔ صحابہ کرام مسجد نبوی دے اندر ہلے بیٹھے ہوئے نے، تھوڑی جئی دیر گزری ہے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھروں مسجد نبوی دے اندر دوبارہ تشریف لائے آئے۔ آپ نے فرمایا میرے صحابہ ہلے تسی بیٹھے ہوئے ہو؟ جی اللہ دے پیغمبر تساں فرمایا سی کہ تسی سانو قرآن کریم دا تہائی حصہ تلاوت کر کے سناؤ گے۔ اے تے ایک سورت تساں تلاوت کیتی ہے تے 10 سپارے بندے نے تہائی حصے دے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ تعدل ثلث القرآن، اے جڑی سورت قل هو اللہ احد 4 ایتاں والی ہے، اے سورت اللہ دے قرآن دے 10 سپاریاں دے برابر ہے۔ ایک واری بندہ تلاوت کرے اللہ پاک 10 سپاریاں دے برابر تلاوت کرن دا ثواب عطا فرما دے۔ قل هو اللہ احد، بس اتنی ایک بات نبی علیہ السلام نے فرمائی۔ آپ نے فرمایا اے اتنی عظیم سورت ہے، قل هو اساں دے نماز رٹا لایا نا الحمد تو با سانو آندی یہ ہو سورت ہے ماشاءاللہ، اساں سمجھی کوئی نہیں، بس قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، ایویں عجیب طریقے نال تلفظ بھی اج تک صحیح نہیں کیتا۔ اتنی عظیم سورت ہے جڑی قرآن کریم دے 10 سپاریاں دے برابر ہے۔
10 سپاریاں دے برابر تہائی حصہ. اور ایک اور حدیث دے اندر آنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام نو فرمایا اے میرے صحابہ کرام دی جماعت آتو عجیزو کیا تسی اے بھی کام نہیں کر سکتے کہ ایک رات دے اندر اللہ دے قرآن دے 10 سپارے تلاوت کر کے سوو یا ایک دن دے اندر تسی اللہ دے قرآن دے 10 سپارے تلاوت کرو. صحابہ کرام عرض کرن لگے اللہ دے پیغمبر آخر بندیاں دی مصروفیت بھی ہوندی ہے آخر کم کار بھی ہوندے نے روزانہ کیویں ایک بندہ اللہ دے قرآن دے 10 سپارے تلاوت کر سکدا ہے روز کیویں ایک بندہ اللہ دے قرآن دے 10 سپارے پڑھ سکدا ہے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ دے قرآن دی سورہ اخلاص قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد تسی اللہ دے قرآن دی یہ سورہ تلاوت کر لیا کرو. اللہ پاک ایک واری تلاوت کرن دے نال 10 سپاریاں دا ثواب عطا فرما دے. ایک اور روایت ہے نبی علیہ السلام دے ایک صحابی نے جنہ دا نام سیدنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اپنے ایک ہمسائے دی شکایت لے کے آئے. ہن شکایت تے ذرا غور کرنا شکایت لے کے اپنے ہمسائے دی اس ہمسائے دا نام کیا سی حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ اور حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دوسرے دے ہمسائے سن. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول آئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرا ہمسایہ قتادہ بن نعمان رات قیام اللیل کر رہا سی اور قیام اللیل دے اندر رات دی نماز دے اندر جتنی دیر بھی نے نماز پڑھی ہے سارے قیام دے اندر ایک کوئی سورت تلاوت کردہ رہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دا خیال ایسی کہ اور بھی انہوں قرآن آندہ ہے اور بھی قرآن پڑھدا یعنی چھوٹی جے ایکو سورت رٹی پھر دے تے او ہوئی پڑھدا رہے ہے اور قرآن آندہ سی تے اور بھی تلاوت کر لیندہ ایک کیوں تلاوت کردہ رہے ہے. نبی علیہ السلام نو آکے شکایت چوری دی شکایت نہیں کی تھی ساڑھا ہمسایہ تے اللہ باہمیں شکایت سب تو بڑی چوری دی ہوتی ہے میرے پٹھے چوری کر لیندہ ہے میری فلانی شے چوری کر لیندہ ہے میری فلانی شے چوری کر لیندہ چوری دی شکایت ہوندی یا کوئی اور شکایت ساڑھے ہمسائے کو نہ ہوئے نا جڑی سانو وہ اے ہوندی ہے بال شوری بہتا کر دے یا اور کوئی شکایت ساڑھے ہمسائے دی ساڑھے کو ہوئے نا ساری رات یہ نہ دے کر گانے چل دے نے ٹی وی چل دے ڈیک چل دے ایدیاں آوازاں ہوندیاں نے ایک ہی لے کے آیا ہے اللہ دے پیغمبر ساری رات اللہ دا قرآن تلاوت کیتا سو تے ایک کوئی سورت تلاوت کی تھی اور پڑھدا قرآن سانو بھی سکون ملدا تے اینو بھی سکون ملدا ایک کی آیت تلاوت ایک کی سورت تلاوت کردا رہا ہے قل هو اللہ احد. ادا مطلب ہے مومن جڑے ہوندے نے نا مومن ایمان والے انہاں دے گھراں وچوں گانیاں دی آوازاں نہیں ہوندیاں رات دے ٹائم انہاں دے گھراں وچوں خبراں تے ٹی وی دی آواز نہیں ہوندی رات دے ٹائم. مومن تے ایمان والے لوکاں دے گھراں وچوں رات دے ٹائم اگر ہمسایاں نو آواز آندی ہے تے اللہ دے قرآن دی تلاوت دی آواز. ساڑھے تے چودھری ہوری ماشاءاللہ گھر دے اندر داخل ہون 4 گھراں تک آواز جاندی ہے چودھری گھر آ گئے گال تو ابتدا ہوندی ہے بچیاں تے روب تو ابتدا ہوندی ہے. اساں گھر دے اندر کدی اللہ پاویں سلام لیا ہی کوئی نہیں حالانکہ اسلام ایسی کھاندا ہے اپنے گھر بھی جاؤ نا کنڈی کھڑکا کے جاؤ اجازت لے کے جاؤ. اور ساڑھے ماشاءاللہ گھراں وچ داخل ہوندے نے اے بڑے بڑے سنڈے پھپھو دے گھر تائی دے گھر مامی دے گھر فلانے دے گھر فلانے دے گھر نہ کنڈی کھڑکانی ہے نہ کچھ ٹھا وجنا کر. حقیقت بات ہے اپنا اصول بناؤ اپنا کوئی طریقہ کار بناؤ اسلامی قانون. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحیح حدیث نہ سناواں تانوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 3 قسم دے بندے ایسے نے یاد رکھنا 3 قسم دے بندے ایسے نے اے 3 قسم دے بندیاں دا ضامن اللہ آپ ہے 3 قسم دے بندے اور اس ضامن دا حدیث نے معنی کیتا ہے ان آشا روزی کا جب تک یہ 3 قسم دے بندے زندہ رہن گے اللہ دی زمین تے انہاں نو رزق روزی دی کوئی ٹینشن نہیں آئے گی کدی بھی ٹینشن نہیں آئے گی. وقوفیہ اور جب تک اللہ دی زمین تے زندہ رہن گے اللہ پاک انہاں نو ہر دکھ تے مصیبت دے وقت کافی ہو جائے گا.
اور حدیث دے اندر آندا ہے جدوں اے فوت ہو جان گے انہاں دی جنت دا ضامن اللہ ہے جب تک زندہ رہن گے سکھاں دا تے رزق روزی دا ضامن اللہ جو ہی فوت ہون گے انہاں دی جنت دا ضامن اللہ انہاں وچوں ایک او بندہ بھی ہے نبی علیہ السلام نے فرمایا جیڑا اپنے گھر داخل ہون لگیاں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہندا ہے اپنے گھر والیاں تے سلام کردا ہے ایک گھر والیاں نال سلام کرن دی برکت دے نال اللہ اینو کدی رزق روزی دی ٹینشن نہیں دے گا اللہ اینو دکھاں تے مصیبتاں کول بچائے گا اور تیسرے نمبر تے جدوں اے فوت ہوئے گا اللہ اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دے گا بڑی خوش نصیبی دی بات ہے اپنے گھراں دے اندر آداب سیکھو تواڈے گھراں دے اندر قرآن دی تلاوت دی آواز ہونی چاہیے یعنی نبی علیہ السلام دے صحابی نے آ کے عرض کی تھی اللہ دے پیغمبر ساری رات اے ہوئی سورت پڑھدا رہیا ہے قل هو اللہ احد قل هو اللہ احد کوئی اور بھی پڑھ لیندا نبی علیہ السلام نے فرمایا ابو سعید کیا تو اس سورت نو کم سمجھنا ہے کیا اس سورت نو تھوڑا سمجھنا ہے اے ابو سعید جیڑا بندہ ایک واری اللہ دے قرآن دی سورت دی تلاوت کر لے اللہ پاک اس بندے نو 10 سپاریاں دی تلاوت دا ثواب عطا فرما دے تو کی سمجھا ہے اے چھوٹی جی سورت تلاوت کردا رہے نہیں 10 سپاریاں دی تلاوت کردا رہے ایک واری پڑھنا 3 حدیثاں میں تانوں سنا چکا تے مسئلہ ایکو ہی سمجھایا ہلے کہ جیڑا بندہ سورۃ الاخلاص دی تلاوت کردا رہے ایک واری تلاوت کرن نال اونوں کنے سپاریاں دا ثواب ملدا ہے بولو کرو گے نا انشاءاللہ تلاوت کرنی انشاءاللہ تلاوت ہن دوسرا فائدہ کی ہوندا ہے اے سورہ اخلاص دی تلاوت دا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے نبی علیہ السلام اس روایت دی راویہ امی جان امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ماں جی فرمانیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک قافلہ روانہ کیتا جہاد دی طرف تے ایک بندے نو نبی پاک نے انہاں دا امام بنایا لیڈر بنایا قائد بنایا فیصلے کرن والا بنایا یعنی اے بندہ امامت نبی علیہ السلام دے دور دے اندر آپ جے دی ڈیوٹی امامت دی لوندے سن نا امامت دی ڈیوٹی لگن دا مطلب ہوندا سی انہاں دے فیصلے بھی یہ کرے گا مطلب انہاں دا صدر وزیر سب کچھ یہ ہوئی ہوئے گا اے اج دا دور ہے کوئی مولوی سیاست دی گل کر لوے آندے نے مولوی دا سیاست نال بھلا کی تعلق مولوی کی کرنی ہے سیاست تہاڈا کام مصلیاں تے تہاڈا کام ممبراں تے مول صاحب تسی جڑا نا اللہ اللہ کرو سبحان اللہ کرو قرآن دی تلاوت تہاڈا کی کام ہے سیاست اور چوراں ہی سیاست تے چاہنا ہے تے پھر ساری زندگی کرپشن ہی ہونی ہے پھر تانوں دوائی لین لگیا بھی پرچی دے پیسے دے کے رشوت دے کے نمبر لوانا پینا پھر تانوں تھانے کچہری وچ بھی رشوت دینی پینی ہے کیونکہ تساں مولوی نو آون ہی نہیں دیتا سیاست دے نیڑے کوئی مولوی کھلو جائے تے او دے مگر تسی من دے فتوی لاوندے ہو میں تے نہیں لگن تہاڈے کو ووٹ منگن لگا اور انشاءاللہ اس ممبر نو کدی میں ووٹاں واسطے استعمال بھی کو نہیں کرنا میں ویسے ایک بات کر رہا ہوں ہمیشہ ایسے لوگ ایسے بندیاں نو جڑا تہاڈا امام ہے نا ہمیشہ فیصلے بھی او دے کول کرایا کرو اپنے امام نو اپنے انہوں بہتر سمجھو اور اپنے امام دی عزت کرو نبی علیہ السلام نے امام بنایا اور امام بن کے گیا اللہ دے محبوب پیغمبر دے صحابہ جہاد تو واپسی آئے آپ نے فرمایا بھی رپورٹ دیو کی کیویں گزری تے نبی علیہ السلام دے صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر اپنے امام دے اندر ایک عجیب گل ویکھی ہے عجیب چیز ویکھی ہے آپ نے فرمایا کیڑی چیز ویکھ کے آئے ہو کہنے لگے اللہ دے محبوب پیغمبر ہر نماز ٹائم جدوں بھی نماز پڑھاندا ہے سورہ فاتحہ دی تلاوت تو پہلے سورہ فاتحہ دی تلاوت تو بعد ایک پہلے تلاوت کردا ہے کوئی اور سورت پھر آخر دے اوتے ہر رکعت دے اندر سورہ اخلاص دی تلاوت کردا ہے قل هو اللہ احد دی تلاوت کردا ہے وضحا تلاوت کیتی ہے تے آخر اینڈ قل هو اللہ احد تے کیتی ہے سورہ
زلزال دی تلاوت کردا ہے تے پھر بھی اینڈ سورہ اخلاص سے کردا ہے، کافرون دی تلاوت کرے تے اینڈ سورہ اخلاص تے کردا ہے۔ اے عجیب گل ویکھی اساں دے اندر، نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اینو پوچھو اے کام کیوں کردا ہے؟ کہن لگا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی میں اس وجہ تو کرنا ہاں کیونکہ اس سورت دے نال مینوں محبت بڑی ہے، اور دوسرے نمبر تے اس وجہ تو کرنا ہاں کیونکہ صفات الرحمن اے سورت اللہ دا تعارف ہے، اے سورت میرے رب دا تعارف ہے، اے سورت رحمان کریم دا تعارف ہے، اس وجہ تو محبت بھی کرنا ہاں تے سورت دی تلاوت بھی کرنا ہاں۔ ہر نماز دی ہر رکعت دے اندر نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس بندے نو جا کے خوشخبری دے دیو جے اے بندہ سورہ اخلاص نال محبت کر دے تے اللہ پاک بھی اس بندے دے نال محبت کر دے۔ سورہ اخلاص دا پہلا فائدہ 3 حدیثاں دسیاں نے، فائدہ کی ہوندا ہے کہ 10 سپاریاں دی تلاوت دے برابر ثواب مل جاندا ہے۔ دوسرا فائدہ کی ہوندا ہے کہ اللہ ایسے بندے نال محبت کردا ہے۔ ایک اور روایت دے اندر الفاظ ملدے نے، نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو خوشخبری دے دیو، اینو خوشخبری دے دیو جے اے اس سورت دے نال محبت کردا ہے نا، اس سورت دے نال محبت دی وجہ تو اللہ پاک اس بندے نو اپنی جنت دا مہمان بنا دیندا، اینو جنت دی بشارت دے دیو، یعنی اس سورت دی جڑی محبت ہے وہ جنت دا ذریعہ، اس سورت دی تلاوت 10 سپاریاں دے ثواب دا ذریعہ، اور اس سورت دی تلاوت اللہ پاک دی محبت دا ذریعہ۔ اور جڑے جڑے بندے دن بلکہ ایک اور امام انصار امام سی مسجد قباء دا، مسجد قباء اسلام دی پہلی مسجد ہے، ایک انصاری صحابی نو نبی پاک نے او دا امام مقرر کیتا تے او بھی ہر رکعت دے اندر نا اے سورت لازمی تلاوت کر دے، ہر رکعت کوئی بھی نماز ہے نا او دی نماز دے اندر نال کوئی اور سورت بھی پڑھ دے سن تے اس سورت دی لازمی تلاوت کر دے سن۔ نبی علیہ السلام نو دسیا گیا اللہ دے پیغمبر ہر رکعت نال سورہ اخلاص پڑھ دے، آخر دی وجہ کی ہے؟ انہوں پوچھا گیا وجہ کی ہے؟ انہیں کہا میں نے نال محبت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا انہوں خوشخبری دے دیو جے انہوں سورہ اخلاص نال محبت ہے تے اللہ پاک نو ایدے نال محبت ہے۔ یہ 3 فائدے ہو گئے، یعنی پہلا فائدہ 10 سپاریاں دا ثواب، دوسرا فائدہ اللہ دی محبت، اور تیسرا فائدہ جنت دی ضمانت، چوتھا فائدہ اللہ تعالی دے محبوب پیغمبر جے دے نال اللہ محبت کرے نا پھر لوگ بھی او دے نال محبت کر دے نے۔ اے سورت دی محبت لوگاں دی محبت دا ذریعہ ہے۔ بار بار پڑھیا کرو قل هو اللہ احد، بار بار پڑھیا کرو اللہ الصمد، بار بار پڑھیا کرو لم یلد ولم یولد، بار بار پڑھیا کرو ولم یکن لہ کفوا احد۔ اے اللہ دی محبت دا ذریعہ ہے، اور جے دے نال اللہ محبت کرے او دے نال اللہ دے بندے محبت کر دے نے۔ دلیل کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا جے دے نال اللہ محبت کردا ہے نا اللہ جبریل نو بلاندا ہے، جبریل ادھر آ، جبریل آ گیا، جبریل میں فلاں بندے نال محبت کرنا، آسمان وچ اعلان کر دے، آسمان والیاں نو کہہ دے کہ میں اس بندے نال اللہ اس بندے نال محبت کردا ہے تے تسی سارے دے نال محبت کرو۔ آپ نے فرمایا فرشتے او دے نال محبت کردے نے، آسمان دیاں ساریاں مخلوقاں او دے نال محبت کردیاں نے۔ پھر جبریل نو حکم ہوندا ہے جا جبریل زمین دے اندر بھی اس بندے دی محبت پھیلا دے کیونکہ اللہ دے نال محبت کردا ہے، آسمان والے دے نال محبت کردے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جبریل آ کے لوگاں دے دلاں وچ اس بندے دی محبت نو داخل کر دیندا ہے، زمین والے بھی پھر اس بندے نال محبت کردے نے، زمین دیاں مخلوقاں بھی اس بندے نال محبت کردیاں نے۔ فائدہ سمجھ آیا؟ جیڑا بندہ سورہ اخلاص دی تلاوت کرے گا اللہ رب العالمین اس بندے نال محبت کرن گے، اللہ دیاں مخلوقاں تے اللہ دے بندے دے نال محبت کرن گے، اللہ دی جنت انہوں ملے گی تے 10 سپاریاں دی تلاوت دا ثواب اس بندے نوں ملے گا۔ 5واں فائدہ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرا ہاتھ پکڑیا ہویا سی تے اللہ دے پیغمبر میں نو مسجد دے اندر لے کے آئے، جو ہی اسی مسجد دے اندر آیا ایک بندہ دعا کر رہا سی تے دعا کردیاں وہ اپنے رب نو کہہ رہا سی اللہم انی
اسالوکا، اے اللہ میں تیرے کول سوال کرنا، اے اللہ میں تیرے کول سوال کرنا، کنج سوال کرنا، بی انی اشہد انک انت اللہ، سوال انج کر رہا کہ میرا عقیدہ ہے کہ تو ہی صرف اللہ ہے، لا الہ الا انت، تیرے علاوہ کوئی معبود نہیں، تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں، فقل، اللہ سونیا میں کہہ رہا ہوں، اللہ سونیا میں کہہ رہا ہوں، انت اللہ لا الہ الا انت، تیرے علاوہ کوئی معبود نہیں، الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، میں کہہ رہا ہوں اللہ تو کلا بھی ہے، تو صمد بھی ہے، تینوں کسے نے جنیا نہیں، تو کسے نو جنیا نہیں، یعنی تو کسے دی اولاد نہیں تے تیری بھی کوئی اولاد نہیں، ولم یکن لہ کفوا احد، تے میرا عقیدہ ہے وے اللہ تیرا ہمسر کوئی نہیں، تیرا ہم پلہ کوئی نہیں، تیرے مقابلے دا کوئی نہیں، اللہ میں ہن دعا کر رہا ہوں میرے گناہ معاف کر دے، اللہ میں گناہ کو دعا کر رہا ہوں میریاں غلطیاں معاف کر دے۔ نبی پاک نے فرمایا اے اللہ دے بندے، تو اللہ پاک کل ایسے واسطے دے نال دعا کیتی ہے، اے واسطہ دے کے بندہ اللہ پاک دے کول جو بھی سوال کرے آتا اللہ انہوں عطا فرما دے دینے، اور جیڑا جیڑا بندہ اللہ پاک دے کول اے واسطہ دے کے جو بھی دعا کرے اللہ دی دعا قبول فرما دی دینے۔ یعنی اے فائدہ پنجواں سمجھ آیا، جیڑا بندہ دعا تو پہلے قل هو اللہ احد پڑھ لوے، عقیدہ اپنا اللہ نو دسے، اللہ میرا عقیدہ اے وے کہ تو کلنا ہے، اللہ میرا عقیدہ اے وے تو سمجھ دیں، اللہ میرا عقیدہ اے وے تیری اولاد کوئی نہیں اور تیرا والد کوئی نہیں، اللہ میرا اے عقیدہ اے وے کہ اللہ سونیا تیرا ہم پلہ تے ہمسر کوئی نہیں، اے واسطہ دے کے یعنی قل هو اللہ احد پڑھ کے دعا کر لوے۔ سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اس ذریعے نال دعا کر دے اللہ دی دعا بھی قبول فرما لیندے نے، اور اللہ پاک کو جو کچھ سوال کرے اللہ انہوں عطا بھی فرما دے دے۔ ایک اور حدیث دے اندر آندہ ہے نبی علیہ السلام ایسے طرح تشریف لائے تے ایک بندہ اللہ کو دعا کر رہا سی تے دعا چے ہوئی کہہ رہا سی الواحد الاحد، اللہ میں گواہی دینا تو واحد ہے تو احد ہے، الصمد الذی لم یلد ولم یولد، اللہ میں گواہی دینا کہ تو کسے تو جنیا نہیں، یعنی تو کسے دی اولاد نہیں اور تیرا کوئی والد نہیں، اللہ سنیا میں گواہی دینا تیرا کوئی ہم پلہ نہیں۔ نبی پاک نے فرمایا اے واسطہ دے کے ایک بندہ نبی پاک تشریف لے آئے مسجد دعا کر رہا سی اللہ پاک کو، آپ نے فرمایا غفر اللہ لہو، میرے صحابہ گواہ ہو جاؤ اللہ پاک نے دی زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے۔ میرے صحابہ ایک 3 مرتبہ نبی پاک نے ارشاد فرمایا میرے صحابہ گواہ ہو جاؤ اللہ نے دی زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے، میرے صحابہ گواہ ہو جاؤ اللہ نے دی زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے۔ کیڑی چیز دی برکت دے نال؟ سورہ اخلاص قل هو اللہ احد دی برکت دے نال۔ یہ بڑی عظیم صورت ہے، یہ بڑی ہی شان تے مقام والی صورت ہے۔ چھٹا اور آخری، ویسے دے کئی سارے فائدے نے میں بیان کرم وقت اجازت نہیں دینا، چھٹا اور آخری فائدہ سن لو، جیڑا بندہ اس صورت دی تلاوت کردا رہے او دے لئی کی فائدہ ہوندا ہے؟ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت معاذ ابن انس رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت معاذ بن انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من قرأ قل هو اللہ احد 10 مرات، جڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کرے گا، قل هو اللہ احد دی تلاوت کرے گا، بن اللہ لہو قصرا فی الجنہ، 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کرن دی برکت دے نال اللہ پاک ایدا اپنی جنت دے اندر ایک محل تیار فرما دے دے۔ 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کرنے دے نال اللہ ایک محل 10 مرتبہ سورہ اخلاص پڑھن دے نال اپنی جنت تیار کر دیندے نے۔ ایک ہور روایت وچ ملدا ہے حضرت عمر کہن لگے اللہ دے پیغمبر پھر تے اسی ہور زیادہ تلاوت کران گے سورت دی، یعنی 10 مرتبہ تلاوت کرن نال جے جنت وچ ایک محل بندا ہے تے اسی ہور تلاوت کریا کران گے سورت دی۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ اکثر و اطیب، جے تسی زیادہ تلاوت کر
سکتے ہو تے اللہ بھی زیادہ محل اپنی جنت تیار کر سکتے. لہذا پڑھیا کرو اس سورت نو, محبت کریا کرو اس سورت دے نال. اے سورت اللہ دی محبت دا ذریعہ ہے, اے سورت جنت داخلے دا ذریعہ ہے, اے سورت دعاواں دی قبولیت دا ذریعہ ہے, اے سورت گناہاں دی معافی دا ذریعہ ہے, اے سورت اللہ دے پیار دا ذریعہ ہے. لہذا اس سورت نو پڑھیا کرو. اے سورت 10 سپاریاں دے ثواب دا ذریعہ ہے. اور اس سورت وچ ہے کی او انشاءاللہ اسی سمجھ لینے ہاں تاکہ وضاحت بھی سمجھ آ جائے وہی اسی جڑا قل هو اللہ احد پڑھنے ہاں یہ سورت سانو آندی کی ہے, عقیدہ کی سمجھاندی ہے. اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قل هو اللہ احد. اللہ نے قرآن نازل فرمایا نبی پاک تے, میرا پیغمبر انہاں نو کہہ دیو قل هو اللہ احد. اللہ دے پیغمبر انہاں لوگاں نو سنا رہے سن اللہ احد, اللہ اکیلا ہے, اللہ کلا ہے, اللہ یکتا ہے, اللہ تو علاوہ کوئی معبود, اللہ دا دوسرا کوئی نہیں. احد معنی ہوندا ہے عربی دے اندر ایک ہوندا ہے واحد, ایک ہوندا ہے احد. واحد دا معنی ادے تو بعد دوسرا آ سکتا ہے, یعنی ایک کے بعد دوسرا ہوتا ہے, لیکن یکتا کے بعد تنہا کے بعد اکیلے کے بعد دوسرا نہیں ہوتا, اکیلے کے بعد دوسرا نہیں ہوتا, تنہا کے بعد دوسرا نہیں ہوتا, یکتا کے بعد دوسرا نہیں ہوتا. اللہ احد, اللہ کلا ہے, اللہ دا ثانی کوئی نہیں, اللہ دا دوسرا کوئی نہیں, اللہ اکیلا ہے, اللہ دے علاوہ اور کوئی نہیں. اللہ اکیلا کیسا اکیلا ہے, اللہ دی ذات دے بارے اپنا عقیدہ بنا کے رکھو, اللہ دی ذات دے بارے اپنا نظریہ بنا کے رکھو. اللہ اپنی صفات دے اندر بھی اکیلا, اللہ اپنی ذات دے اندر بھی اکیلا, اللہ اپنی قدرت دے اندر بھی اکیلا, اللہ اپنے اللہ پاک اپنے حسن و جمال دے اندر بھی اکیلا, اللہ پاک اپنی قدرت دے اندر اکیلا, اللہ پاک اپنی قوت طاقت دے اندر اکیلا. اللہ دا کوئی بھی شریک نہیں ہے, جو اللہ پاک کر سکتے نے وہ کوئی بھی نہیں کر سکتا. اللہ احد, اللہ اکیلا ہے. اور ہمیشہ اس حوالے نال نظریہ بنا کے رکھو جڑے 3 اللہ مندے نے انہاں نال بھی ساڈا کوئی تعلق نہیں, جڑے 2 اللہ مندے نے انہاں نال بھی ساڈا کوئی تعلق نہیں, اور جڑے جڑے اللہ دیاں صفات دے اندر کسے اور نو شریک مندے نے, یعنی اللہ بھی مشکل کشا ہے, فلانا بھی مشکل کشا ہے, اللہ بھی حاجت روا ہے, فلاں بھی حاجت روا ہے, اللہ بھی رزق دینے والا ہے, فلاں بھی رزق دینے والا ہے. ایسے بندیاں دے نال بھی ساڈا کوئی تعلق نہیں, ایسے لوگاں دے نال بھی ساڈا کوئی پیار نہیں. اپنا عقیدہ بنا کے رکھو, غیرت پیدا کرو اللہ دی ذات دے بارے. کس طرح دی غیرت؟ احد دا میدان ہے, اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کرام دی ڈیوٹی لائی. 50 صحابہ کرام, اے میرے صحابہ اگر اسی جنگ جت بھی جائیے اس جگہ تو دوسری جگہ تے تسی نہ آیا جائے, اس جگہ تو ہلنا بھی نہیں میرے صحابہ. لیکن جنگ جدوں صحابہ کرام جت گئے, صحابہ کرام نے جلد بازی کی تھی, وہ درہ چھوڑ دیتا, مشرکین مکہ نے اس درے تے قبضہ کر لیا, حتیٰ کہ جنگ شکست دے اندر تبدیل ہونے دے منظر نظر آ رہے سن. اللہ دے محبوب پیغمبر زخمی ہو گئے, نبی علیہ السلام دے کئی صحابہ کرام شہید ہو گئے, حتیٰ کہ خبر اڑا دیتی گئی کہ اللہ دے محبوب پیغمبر بھی شہید ہو گئے نے. نبی علیہ السلام دے صحابی حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دے نال نبی علیہ السلام دی شکل و صورت تے جسامت میچ کر دی ہوندی سی. حضرت مصعب بن عمیر شہید ہوئے, وہ لوگاں نے خبر اڑا دیتی کہ نبی پاک شہید ہو گئے. صحابہ کرام تے غم ڈھا غم چھا گئے, پریشانی ود گئی ہے, حتیٰ کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ
वसल्लम अपने सहाबा कराम दे नाल एक पहाड़ दी चोटी दे उते ओट लेके उथे बैठ गए। आपने फरमाया साद नू बुला के ले आओ। साद नू बुला के ले आंदा गया। आपने फरमाया इरमे या साद, तीर चला ऐ साद, फिदा का उम्मी व अबी, ऐ साद तेरे तो मेरे माँ बाप कुर्बान हो जान। कितने खुश नसीब ने हजरत साद रजी अल्लाह अन्हु। सारे सहाबा कहंदे सन अल्लाह दे पैगंबर तुहाडे उतों साडे माँ बाप कुर्बान, लेकिन नबी पाक साद नू फरमा रहे ने ऐ साद मेरे माँ बाप तेरे उतों कुर्बान। आपने फरमाया तीर चला। हजरत साद ने तीर चलाए। जंग दे अंदर जरा ठहराव आ गया, हत्ता के नबी पाक उस चोटी ते तशरीफ फरमा ने। मुशरिकीन ने मक्का ने नारा लाया किथे वे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, बाहर आवे आके जवाब देवे। हजरत उमर कहने लगे अल्लाह दे पैगंबर मैं जवाब देना चाहना ताकि मुशरिकीन ने मक्का नू पता चल जाए असी डरे नहीं हाँ, असी इत्थे मौजूद हाँ। आपने फरमाया उमर खामोश रहे। दूसरी बारी उन्होंने सवाल किया किथे है अबू बकर, है ते जवाब देवे। उन्होंने नबी पाक ने फरमाया खामोश रहना ते कोई जवाब नहीं देना। अल्लाह दे पैगंबर दी जात नू ललकारिया गया। नबी पाक खामोश रहे। हजरत अबू बकर दी जात नू ललकारिया गया। अल्लाह दे पैगंबर खामोश रहे। तीसरी मरतबा उन्होंने ललकारिया हजरत उमर नू। कहन लगे किथे वे उमर जेड़ा बहादुर बनया फिरदा है ते जवाब देवे सानू, है ते आके साडा मुकाबला करे। हजरत उमर कहन लगे अल्लाह दे पैगंबर मुकाबला करने दी इजाजत दे दो। आपने फरमाया उमर खामोश रहे। उमर दी जात नू ललकारिया गया लेकिन अल्लाह दे पैगंबर खामोश रहे। नबी पाक ने जवाब देने दी इजाजत नहीं दी। जदों ये खामोशी छा गई है मुशरिकीन ने मक्का आखन लगे साडा हुबुल जिंदाबाद, साडा उज़्ज़ा जिंदाबाद, साडे पुत जिंदाबाद, साडे रब जिंदाबाद। जदों मुशरिकीन ने मक्का ने नारा लगाया अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया उमर हुण चुप नहीं रहना। जदों मैनू पुकारिया गया और मेरी जात दा मसला सी उमर चुप नहीं रहना। जदों अबू बकर नू पुकारिया गया अबू बकर दी जात दा मसला सी उमर चुप नहीं रहना। जदों तेनू पुकारिया गया तेरी जात दा मसला सी। हुण साडे अल्लाह दी जात दा मसला आ गया है, अल्लाह पाक दी तौहीद दा मसला आ गया है। अल्लाह दे मुकाबले दे अंदर पुत्तां नू बुलाया जा रहा है। उमर ललकार मार तौहीद दी, उमर नारा मार तौहीद दा। उन्हां नू कह तुहाडा उज़्ज़ा जिंदाबाद नहीं, तुहाडा हुबुल जिंदाबाद नहीं, अल्लाह मौलाना, अल्लाह जिंदाबाद है, अल्लाह साडा मौला है, अल्लाह साडा जिंदा है। ओ मुशरिको असी जवाब देने वास्ते तैयार हाँ। एदा मतलब है कुल हुवल्लाहु अहद, अल्लाह नाम है गैरत दा, अल्लाह नाम है ललकार दा, अल्लाह नाम है बहादुरी दा, अल्लाह नाम है शुजाअत दा। जेड़ा अल्लाह नू अहद मन लवे ओ गैरतमंद हुंदा है, जेड़ा अल्लाह नू अहद मन लवे ओ बहादुर हुंदा है, जेड़ा अल्लाह नू अहद मन लवे ओ शुजा हुंदा है। अल्लाह पाक गैरत दा नाम है। इस वजह तो अपना अकीदा बनाओ, अल्लाह दे मामले च गैरत रखो। हजरत अबू बकर एक दिन जा रहे हैं, ये नहीं कि साइयां नाल भी केक कटी आओ, ये जी की करिए फिर यारी दोस्ती जो कोई यारी दोस्ती नहीं। जो अल्लाह का किसी को जुज़ बनाएगा, जो अल्लाह का किसी को शरीक ठहराएगा, जो अल्लाह की औलाद तस्लीम करेगा, जो अल्लाह पाक को तकसीम करने की कोशिश करेगा, जो अल्लाह एक है को दो करने की कोशिश करेगा, जो अल्लाह अकेले के पार्टीशन बनाएगा। याद रखना कोई पार्ट नहीं है अल्लाह का, कोई सानी नहीं है अल्लाह का, कोई जुज़ नहीं है अल्लाह का, कोई शरीक नहीं है अल्लाह का। अल्लाह अहद, अल्लाह अकेला है, अल्लाह कल्ला है, अल्लाह यकता है, अल्लाह तन्हा है, अल्लाह दा कोई सानी नहीं और मालिक परवरदिगार दा कोई शरीक नहीं। अपना अकीदा बनाओ और कुरान ये ही अकीदा सिखा रहे हैं। अल्लाहु अहद, कुल हुवल्लाहु अहद, अल्लाह अकेला है। और दूसरी आयत अल्लाह फरमाते ने अल्लाहु समद। ऐ मेरा पैगंबर इन्हां नूं बयान कर दियो, इन्हां नूं दस दियो अल्लाहु समद। अल्लाह आम तौर ते बेनियाज माना होंदा है ना, अल्लाह बेनियाज है। बेनियाज दा क्या माना? अल्लाह बेहाजत है, अल्लाह बेहाजत है।
ہے بے حاجت دا کیا مانا؟ یعنی جیدی ساری کائنات محتاج ہوئے او کسے دا محتاج نہ ہوئے انہوں سمد کہنے نے۔ بے حاجت دا مانا جیدہ کسے دا بھی جیدے بغیر گزارا نہ ہوندہ ہوئے تے جیدہ ساری کائنات دے بغیر کم چلدا ہوئے، سسٹم تے نظام چلدا ہوئے، الصمد انہوں کہنے نے۔ تے الصمد دا تیسرا معنی کیا ہے؟ کسے بھی جگہ تے کسے بھی بندے دا کوئی بھی کم ہوئے بندہ محتاج ہوئے سمد دا تے سمد کون ہوندہ ہے؟ جڑا کسے بھی جگہ تے کسے بھی معاملے دے اندر کسے بھی کم دے اندر کسے دا محتاج نہ ہوئے او ہوندہ ہے الصمد۔ اللہ سمد ہے، اللہ کسے دا حاجت نہیں ہے، اللہ پاک نو کسے نال محتاجی نہیں ہے، اللہ پاک کسے تو مطلب کمزور نہیں ہے، اللہ پاک سب تو بڑی قوت طاقت والا ہے۔ اس لئے اللہ پاک نے قرآن کریم دے اندر خود فرمایا انتم الفقراء الاللہ، انتم الفقراء الاللہ، تسی سارے دے سارے فقیر ہو اللہ دے، اللہ دے سارے نبی اللہ دے فقیر، اللہ دے سارے ولی اللہ دے فقیر، اللہ دیاں ساریاں مخلوقات اللہ دیاں فقیر۔ واللہ هو الغنی، اللہ کسے دا کوئی محتاج نہیں، اللہ سب تو بے نیاز ہے، اللہ پاک کسے دا بھی کوئی ضرورت مند نہیں، دھاگے کچھ نہیں کر سکتے سارے دا کارساز اللہ، ہانڈیاں کچھ نہیں کر سکتیاں سارے دا کارساز اللہ، اوہ جتیاں نفع نقصان تو نہیں بچان دیاں سارے انو نفع نقصان تو بچان والا اللہ، ساری کائنات دے رزق روزی دا مالک اللہ، اللہ الصمد، اللہ بے نیاز تے بے حاجت ہے، اللہ پاک کسے دا بھی ڈرنوا، اللہ پاک کسے دا بھی محتاج نہیں۔ لم یلد ولم یولد، نہ اللہ نو کسے نے بنایا ہے تے نہ اللہ کسے وچوں پیدا ہویا ہے۔ لم یلد ولم یولد، نہ اللہ کسے دی اولاد ہے تے نہ اللہ دی کوئی اولاد ہے، نہ اللہ کسے دا بیٹا ہے تے نہ اللہ دا کوئی بیٹا ہے۔ لم یلد، اچھا میں نے ایتھے ایک بات سمجھ آئی، لم یلد ولم یولد، اللہ دی اولاد کوئی نہیں تے اللہ دا باپ کوئی نہیں۔ ہن اولاد منن والے تے اللہ دی زمین تے ہے نے، یعنی عیسائی آندے نے عیسیٰ علیہ السلام اللہ دی اولاد نے، یہودی آندے نے عزیر اللہ دا بیٹا ہے اللہ دی اولاد ہے، لیکن اللہ دی زمین تے کوئی بھی ایسا بندہ نہیں جڑا اے آندا ہوئے کہ اللہ دا کوئی والد بھی ہے، اللہ دا کوئی والد بھی ہے، کوئی بھی بندہ نہیں۔ لیکن اللہ نے پھر کیوں اس چیز دی وضاحت کیتی ہے؟ اس وجہ تو تاکہ کوئی امکانی طور تے بھی شرک دی رستہ نکلدا ہوئے نا، اللہ نے انہوں بھی رستے نو بند کر دیتا ہے۔ خبردار، نہ اللہ دی کوئی اولاد ہے تے نہ اللہ دا کوئی والد ہے، اللہ تو بڑا بھی ایسا کوئی نہیں جڑا اللہ دا شریک بن سکے تے چھوٹیاں چوں بھی کوئی ایسا نہیں جڑا اللہ دا شریک بن سکے۔ تے اگلی جڑی آیت ہے اے دے چوں مزید وضاحت ہو جاندی ہے، اللہ فرماندا ہے وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، نہ چھوٹے ہیں کوئی ایسا ہے جڑا اللہ دا شریک بن سکے، نہ کوئی ایسا وڈا ہے جڑا اللہ دا شریک بن سکے۔ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ، لوگو اللہ دا کوئی ہم سر تے ہم پلہ بھی نہیں جڑا اللہ دی ذات دے اندر یا اللہ دی صفات دے اندر شریک بن سکے اللہ دا۔ وقت نہیں کہ میں لمبی تفصیل عرض کراں، ایک آیت تواڈے سامنے رکھاں تے او دا معنی پیش کراں، بات سمجھان دی کوشش کراں اللہ کیا سمجھا رہے ہیں دنیا والیاں نو۔ سورۃ الحج ہے، 17واں سپارہ ہے، آخری صفحہ ہے، اللہ پاک نے آیت نمبر 73 دے اندر بڑی خوبصورت مثال دیتی ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس، او انسانو ضُرِبَ مثل، اللہ ایک مثال دے رہے ہیں، اللہ ایک مثال دے ذریعے تانوں مسئلہ سمجھا رہے ہیں۔ فَاسْتَمِعُوا لَهُ، اس مثال نو ذرا غور نال سنیا جے، اس مثال نو ذرا توجہ نال سنیا جے۔ اللہ نے ایتھے اے نہیں آکھیا یا ایوہ المشرکون، او مشرکو ذرا غور نال سنیا جے۔ اللہ نے اے نہیں آکھیا یا ایوہ الکافرون، او کافرو ذرا
غور نال سنیا جے اللہ نے اے بھی نہیں آکھیا یا ایھل منافقون اوے منافقو ذرا غور نال سنیا جے نا نا یا ایھا الناس کوئی مومن ہوے ہوے انسان کوئی کافر ہوے انسان جو بھی انسان ہے یا ایھا الناس او انسانو ضرب مثل اللہ ایک مثال دے رہا جے فاستمعوا لہ کن کھول کے ذرا اس مثال نو غور نال سنیا جے اللہ سنیا کیڑی مثال ہے اللہ فرماندا ہے ان الذین تدعون من دون اللہ او لوگ جنہاں نو اللہ دے علاوہ تسی پکار دے ہو او لوگ جنہاں نو اللہ دے مقابلے تسی پکار دے ہو ولم یکن لہ کفوا احد اللہ دے مقابلے دا کوئی نہیں اللہ دا ہمسر کوئی نہیں تے تسی مقابلے چ کسے نو پکار رہے ہو تسی مقابلے چ کسے نو بلا رہے ہو من دون اللہ لن یخلقوا ذبابا خبردار او تے ایک مکھی بھی نہیں بنا سکدے او تے ایک مکھی بھی پیدا نہیں کر سکدے والا وجتمعوا لہ او کلے بھی نہیں بلکہ سارے دے سارے جمع ہو جان پھر بھی مکھی نہیں بنا سکدے اچھا ایتھے مولوی پتہ کی آندے نے مولوی آندے نے کافراں والیاں ایتاں عبداللہ سلفی جڑا ایک مولوی ویڈیو بنائی میرے خلاف آندا کافراں والیاں ایتاں عبداللہ سلفی مسلماناں تے فٹ کردا ہے ہن تسی غور نال اگر ایت سنو جے میں فٹ کراں تے میں مجرم ہاں جے آیت آپ ہی کسے تے فٹ ہون نہیں ہے تے میرا تے کی قصور ہن آپ ہی کسے تے فٹ ہو جائے آندے نے جی سانو آندا میں کسے دا کدی نہ لیا ایمان نال دسو میں کدی کسے فرقے نو نہیں آکھیا بھئی تو انج کرنا تو جیڑا بھی انج کرے جیڑا بھی انج آکھے اللہ کہہ رہا ہے اللہ فرماندا ہے والا وجتمعوا لہ بھاویں اے سارے دے سارے جمع ہو جان بھاویں سارے دے سارے کٹھے ہو جان ایک مکھی بھی نہیں بنا سکدے ایتھے تک مولوی آکھ سکدے نے وی یہ بتاں دے بارے روایت ہے اے آیت بتاں تے کافراں دے بارے آئی ہے اگلا جڑا حصہ ہے نا وہ بڑی وضاحت ہے اللہ فرماندا ہے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ اللہ فرماندا ہے انہاں دی کھان والی کسے چیز دے وچوں جے مکھی کوئی چیز چک کے بھی لے جائے مکھی انہاں دی کھان والی چیز دے وچوں کھیر پئی ہوے سالن پیا ہوے روٹی پئی ہوے انہاں دی کھان والی چیز دے وچوں مکھی کچھ چک کے بھی لے جائے اے مکھی کولوں او چیز بھی واپس لین دی طاقت نہیں رکھدے جنہاں نو اللہ دے مقابلے چ تسی بلاندے ہو مینوں دسو کیڑا بت ہے جڑا کھیر کھاندا ہے کوئی بت کیڑا بت ہے جڑا سالن کھاندا ہے اللہ بندیاں دے بارے کہہ رہا ہے او بندے جنہاں نو اللہ دے مقابلے تسی آوازاں دیندے ہو جنہاں نو اللہ دے مقابلے تسی پکار دے ہو انہاں دے سامنے کوئی کھان والی چیز پئی ہوے مکھی انہاں دی کھان والی چیز وچوں وی کچھ لے جائے او چیز واپس لین دی بھی طاقت نہیں رکھدے او چیز مکھی بنانا تے بڑی دور دی بات ہے او مکھی کولوں کھوئی ہوئی چیز لین دی طاقت نہیں رکھ دے اللہ وجہ دس رہے کیوں اللہ فرماندا ہے ضعف الطالب والمطلوب ضعف الطالب والمطلوب کیونکہ منگن والا بھی کمزور ہے تے جدے کولوں منگیا جا رہے ہو بھی کمزور ہے سب تو ود طاقت والا کون ہے هو القوی اللہ ہی طاقتور ہے واللہ هو الغنی اللہ ہی بے نیاز ہے اللہ ہی حاجت روا ہے قل هو اللہ احد کہہ دیو کہ اللہ اکیلا ہے اکیلا کیسا ہے اکیلا کیسا ہے الصمد کہ وہ بے نیاز ہے کلا بندہ آندے نے کمزور ہوندا ہے آندے نے نا بندے کلا بندہ کی ہوندا ہے ایک ایک ہوندا ہے دو آندے نے نا ایک ایک ہوندا ہے تے دو اللہ احد اللہ اکیلا ہے وہ اکیلا کمزور نہیں ہے الصمد وہ بے نیاز ہے وہ بے حاجت ہے کیسا بے حاجت کیسا بے نیاز لم یلد ولم یولد نہ اس نے کسی کو جنا ہے اور نہ کسی نے اس کو جنا ہے نہ وہ کسی کی اولاد ہے نہ اس کی کوئی اولاد ہے ہن ترجمہ سوکھا سمجھ لو اللہ اکیلا ہے ایک آیت دوسری آیت دی اگے وضاحت کر دی اللہ اکیلا ہے اللہ احد اللہ اکیلا ہے کیسا اکیلا ہے اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ بے حاجت ہے کیسا
بے نیاز اور بے حاجت ہے. لم یلد ولم یولد. اولاد کے لیے بندہ مجبور ہوتا ہے, والدین کے لیے بندہ مجبور ہوتا ہے, نہ اس کی بیوی نہ اس کی اولاد نہ اس کا کوئی والد. لم یلد ولم یولد, نہ اس نے کسی کو جنا اور نہ اس کو کسی نے جنا. ولم یکن لہ کفوا احد, یا ہم پلہ برابر مقابلے باز کو بندہ پریشان ہوندا ہے, او دا ہم پلہ تے او دا ہم سر تے او دا ہم پلہ بھی کوئی نہیں, او دے مقابلے دا بھی کوئی نہیں. اللہ احد, اللہ اکیلا ہے, وہ بے نیاز ہے, اس نے کسی کو نہیں جنا, اس کو کسی نے نہیں جنا. ولم یکن لہ کفوا احد, اور اس کا کوئی ہم سر نہیں ہے. اے توحید, اے سانو سورت توحید سکھا رہی ہے. اور اس عقیدے تے جڑا مرے گا, نبی علیہ السلام نے فرمایا 99 رجسٹر گناہ والے بھرے پے ہون گے ایک بندے دے, گناہ والے 99 رجسٹر. اور رجسٹر تواڈے میرے کو چھوٹے رجسٹر نہیں, وہ بڑے وڈے رجسٹر ہون گے. اتھوں ایک پرچی نکلے گی جس پرچی دا نام ہے لا الہ الا اللہ. ادا عقیدہ ایسی کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں, عقیدے دا پختہ سی. اللہ فرمائے گا میرے بندیو اس پرچی نال وزن کرو. وزن ہوئے گا, میں مفہومی طور تے حدیث بیان کر رہا ہوں تاکہ سمجھ آ جائے. وزن ہوئے گا 99 رجسٹر ایک سائڈ تے, لا الہ الا اللہ عقیدہ توحید والی پرچی ایک سائڈ تے. نبی پاک نے فرمایا 99 رجسٹر اتے چکی جان کے وہ پرچی بھاری ہو جائے گی. اللہ اس عقیدے دی وجہ تو بندے نو معاف کر کے اپنی جنت دا مہمان بنا دے گا. میں اللہ کو دعا کرنا, اللہ سونیا میرے سمیت نہ سارے نو اس عقیدے تے موت عطا فرما. اللہ اس عقیدے تے زندہ رکھ اور اس عقیدے تے موت نصیب فرما. اے آیت دی تفسیر میں تواڈے سامنے سورت دی تفسیر رکھی ہے مختصر جے وقت دے اندر. اللہ پاک کول دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. اس سورت نو پڑھیا کرو, اس سورت دے ایک واری پڑھن نال 10 سپاریاں دا ثواب ملدا جے. اس سورت نو پڑھیا کرو, اس سورت دے پڑھن دے نال اللہ دی محبت بندے نصیب ہو جاندی ہے. اس سورت نو پڑھیا کرو, اس سورت دے پڑھن نال 10 واری پڑھن نال اللہ جنت وچ ایک محل بنا دیندا جے. اس سورت نو پڑھیا کرو, اس سورت دے پڑھن نال اللہ بندے نو اپنی جنت دے دیندا جے. اس سورت نو پڑھیا کرو, اس سورت دے پڑھن دے نال گناہاں دی معافی ملدی جے. اس سورت نو پڑھیا کرو تے پڑھ کے دعا منگیا کرو, اس سورت دے نال دعاواں قبول ہوندیاں جے. اور حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے مینوں نبی علیہ الصلوۃ والسلام نے ایک دن فرمایا عقبہ میری گل سن. آندے نے میں کان لا کے گل ول توجہ کی تھی. آپ نے دوسری مرتبہ فرمایا عقبہ میری گل سن. میں دوسری مرتبہ کان لا کے توجہ نال سنن دی کوشش کی تھی. تیسری مرتبہ بلکہ آپ نے فرمایا عقبہ پڑھ. تیسری مرتبہ میں کان لا کے توجہ کی تھی. اللہ دے پیغمبر کچھ حکم دین گے پڑھ تے میں پڑھ دیاں گا. آندے نے کوئی حکم نہیں دیتا. میں کہ اللہ دے پیغمبر کی پڑھاں؟ آپ نے فرمایا قل هو اللہ احد پڑھ. میں قل هو اللہ احد پڑھیا, پھر قل اعوذ برب الفلق نبی پاک نے پڑھائی, میں وہ سورت پڑھی, پھر قل اعوذ برب الناس میں پڑھائی, پھر وہ پڑھی. نبی علیہ السلام نے فرمایا عقبہ اللہ دی زمین دے اوتے اللہ تو پناہ تے اللہ دی مدد حاصل کرن واسطے انہاں صورتاں تو ود کوئی بھی چیز نہیں ہے. جیڑا بندہ یہ صورتاں پڑھ کے اللہ دی پناہ چ آ جائے اللہ انہوں دنیا دے ہر نقصان تو بچا لیندا ہے. لہذا یہ صورت برکت والی ہے. صبح شام 3 مرتبہ انہوں روزانہ پڑھیا کرو. ہر نماز تو بعد نبی علیہ السلام 1 مرتبہ پڑھتے ہوندے سن, اور صبح اور مغرب دی نماز تو بعد 3 واری پڑھتے سن. سون لگیا نبی علیہ السلام 3 مرتبہ پڑھتے سن. آپ دی کدی طبیعت خراب ہوندی سی, آپ انہاں صورتاں نو پڑھ کے دم کر کے اپنے تے پھوک مار لیندے سن. انہاں دی بڑی برکت ہے. انشاءاللہ اگلے جمعے دے اندر کوشش کراں گا چند ایک باتاں تساں احباب دے سامنے پیش کراں. اللہ پاک تو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. بار بار مینوں نا نظماں دی بھی فرمائش کیتی جاندی ہے, لیکن میرا نا اصل دل ہوندا ہے تانوں قرآن سنان تے حدیث سنان تے وقت بھی کافی ہو جاندا ہے, لیکن انشاءاللہ مینیج کرن دی کوشش کران گے. میں 2 شعر تانوں انشاءاللہ اللہ پاک دی شان دے بارے ہی سنا دینا, اس تو بعد انشاءاللہ پھر نماز جمعہ ادا کرنے. در چھڈ کے رب دے در ورگا, در چھڈ کے رب دے در ورگا, کسے ہور دے در تے جائیے کیوں, جدوں سب دیاں پوریاں رب کردا, اوے جدوں سب دیاں پوریاں رب کردا, اوے جدوں سب دیاں پوریاں رب کردا, کسے ہور
دا در کھڑکائے کیوں کسے ہور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں کسے ہور دے در تے جائے کیوں او دی ذات صرف لاسانی ہے باقی ساری دنیا فانی ہے او دی ذات او دا ہمسر کوئی نہیں لم یکن لہو کفوا احد او دی ذات صرف لاسانی ہے باقی ساری دنیا فانی ہے باقی ساری دنیا فانی ہے جدوں خالق مالک ایک ہووے اوے جدوں خالق مالک ایک ہووے اللہ احد جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائے کیوں در در تے سر نو جھکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں ذکر خدا کرے ذکر مصطفیٰ نہ کرے میرے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے اللہ دے نبی دا بھی ذکر کر دئیے آقا دی ذات نو چاہنے او دے دین تو جان لٹانے اوے سونے دی ذات نو چاہنے آقا دی ذات نو چاہن دیا اوے اندے دین تو جان لٹان دیا اوے اندے دین تو جان لٹان دیا اوے جدوں اس دا کلمہ پڑھے آئے اوے جدوں آقا دا کلمہ پڑھے آئے اوے جدوں سونے دا کلمہ پڑھے آئے پھر کسے اور دا طریقہ اپنائیے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں جدوں پوریاں سب دیاں او کردا جدوں پوریاں سب دیاں او کردا کسے ہور دا در کھڑکائے کیوں در چھڑ کے رب دے در ورگا کسے ہور دے در تے جائے کیوں اللہ کول دعا ہے اللہ اس آیت سورۃ توحید نو سمجھ کے اس دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ